ہاں جی، تے حسن لائیو ٹی وی تے ایس ٹائم فیر اسیں حاضر ہو چکے آں تے حسن لائیو ساڈے نال نیں ایس ٹائم تے اسیں چلے آں ہن حویلی تے ساڈا ولاگ شروع ہو رہیا ہن بس۔ تے میں کم شم چ بزی ہاں، ایس واسطے نہیں کوئی میں آ سکیا ولاگ چ تے ہن انشاءاللہ۔ کم شم چ بزی ہن، ایہہ کردے سن، ایہہ کھیتی باڑی دا ایہناں کول کنٹریکٹ۔ ہاں جی، تے welcome back حسن لائیو ٹی وی تے۔ ویرو، کی حال چال اے؟ ٹھیک ٹھاک او؟ ودھیا او، گھینٹ او، فریش او نا؟ روزے کیسے گزر رہے نیں؟ روزے سفیان بٹ they تے بڑے ودھیا روزے لنگھن ڈئے نیں تے ساڈے وی روزے الحمدللہ بڑے ہی ودھیا لنگھن ڈئے نیں۔ گرمی نے اپنا آپ وہانا شروع کر چھڈیا وے استاد جی۔ تے میں نا اخیر ہون ڈیا وے۔ سارے ویر متر سبسکرائب کرو تے جے یوٹیوب تے ویکھن ڈئے او تے اگاں شیئر کرو تے جے فیس بک تے ویکھن ڈئے او تے فیر وی شیئر کرو تے جے اپنا ٹک ٹاک تے ویکھن ڈئے او تے اگاں ہارٹ پیش کرو، دل دے دیو سانوں۔ تے ولاگ کرنے آں سٹارٹ۔ لو جی ویرو، گل ایہہ وے کہ ایہہ تسیں سکرین تے ویکھن ڈئے او، ایہہ وے ساڈی ٹک talk the I D تے ایہہ وے ساڈی انسٹاگرام دی I D. Tick talk تے وی فالو کرو حسن لائیو ٹی وی ساڈا۔ ٹک ٹاک تے وی کوئی چھوٹے موٹے ولاگ، بڑے چس آلے، بڑے ہی مزاحیہ قسم دے ولاگ آن کرن گے۔ تے ایہہ وے ساڈا انسٹاگرام۔ انسٹاگرام دے اُتے وی اسیں کوئی واہوا کوئی سوہنیاں سوہنیاں جیہیاں بڑیاں ہی ممی ڈیڈی بچیاں آلیاں فوٹوآں پائی دیاں نیں۔ تے تسیں انسٹاگرام تے وی فالو کر سکدے او۔ ٹک talk, Instagram, face book the I D تے فیس بک the page تے یوٹیوب چینل، ایہہ سبھناں پاسے ساڈا اکو ہی نام اے، حسن live T V. حسن لائیو ٹی وی نوں مترو، سارے ویر بھرا جیہڑے نیں اوہ سبسکرائب کر لوو تے جیہڑے وی ویر متر جتھے جتھے وی فیس بک تے ویکھن ڈئے او، یوٹیوب تے ویکھن ڈئے او، انسٹاگرام تے ویکھن ڈئے او، جتھے جتھے وی ویکھن ڈئے او، ویر بن کے اگاں شیئر کر دیو۔ تے جے سبسکرائب فالو نہیں کیتا ہے تے اگاں سبسکرائب فالو کر لوو ویر بن کے۔ تے تھلے کمنٹ باکس دے وچ دسیا کرو کہ ولاگ کیویں دے بندے نیں، ولاگ دے وچ کی کوئی چینجنگ کرنی چاہیدی اے، تے ویر بن کے دسو۔ تے ایہہ وی دسیو کہ تہاڈے روزے کیویں دے لنگھن ڈئے نیں۔ اج اللہ کیتا ہو گیا وے 13واں روزہ، الحمدللہ۔ تے ماشاءاللہ بڑے ہی ودھیا روزے لنگھے نیں۔ تے اللہ کیتا، اللہ روزے قبول کرے۔ تے باقی ماشاءاللہ بڑا ہی سوہنا رمضان لنگھن ڈیا وے۔ ترابیاں شرابیاں اسیں کوئی نہیں پڑھن ڈئے۔ بہرحال روزے تے نمازاں اللہ کیتا بڑے ہی پابندی دے نال پڑھیاں جان ڈئیاں نیں۔ اللہ پاک روزیاں توں علاوہ وی باقی جیہڑے اپنا کوئی مہینے ہوندے نیں، اللہ پاک اوہناں دے وچ وی ایسے طرح ہی عبادت کرن دی توفیق دیوے۔ سارے بھرا سبسکرائب کر لوو۔ سفیان بٹ صاحب اللہ کیتا کوئی 3-4 مہینیاں بعد آئے نیں ولاگ دے وچ۔ سفیان صاحب، روزے کیویں دے لنگھن ڈئے نیں؟ اچھے لنگھ رہے نیں روزے، بہت اچھے لنگھے نیں۔ تے کوئی روزہ لگا لگا تے نہیں اے؟ کوئی نہیں، کوئی نہیں روزہ۔ کوئی روزہ لگا لگا نہیں، چلو۔ نہیں، نہیں، ماشاءاللہ بہت پیارے روزے گزرے نیں ایتکی، ٹھنڈے روزے گئے نیں۔ ہاں، لو سفیانے دی اک گل ہے وے، ایہنے روزہ وی رکھیا تے نال 20 ترابیاں وی پڑھیاں نیں۔ ایہہ تے لازمی ہے نا۔ ایہہ گل اے، 20 ترابیاں چودھری اک میرے حساب نال کوئی 3 سال ہو گئے نیں، 3 توں 4 سال تے ہو ہی گئے نیں۔ نہیں، نہیں، 5-6 سال ہو چلے۔ 5-6 سال ہو چلے نیں بھا دے۔ سفیان نے خیر قسم دیاں جیہڑیاں نیں ترابیاں، کوئی ترابی نہیں چھٹی ہونی، ہے نا؟ ہاں جی، ہاں۔ تے کدے کدے فجر دی نماز چھٹ جاندی اے، پر ترابیاں نہیں چھٹیاں۔ پتہ اے، اک واری فجر دی نماز تیری چھٹ گئی سی، روزہ رکھ کے سوں گیا میں۔ جی، ایہہ وی اکثر ساڈے نال ایہہ کم ہو جاندا اے۔ ہور کی کوئی نویں تازی؟ سفیان صاحب باہر جا رہے نیں بھا جی، سفیان صاحب جا رہے نیں کینیڈا۔ کیوں کینیڈا؟ آہ۔ لو جی، سفیان صاحب جان ڈئے نیں مقدراں دے کینیڈا۔ کھیڈ نیں حسن صاحب۔ کاغذ پتر اسیں جمع کروا رہے نیں۔ پاسپورٹ ساڈا نہیں بنیا، پر کاغذ پتر اسیں جمع کروا رہے نیں۔ خیر کرے تے اللہ۔ سفیان اللہ کیتا وڈی عید جیہڑی اے نا، اوہ کینیڈا جا کے کرے گا کہ نہیں؟ ہاں جی، ہاں۔ وڈی عید سفیان بھا جی کینیڈا کرے گا۔ تے بہت ہی زیادہ امید اے کہ بعد چ اوتھے جا کے سفیانا مینوں وی کینیڈا بلا لے گا۔ انشاءاللہ، انشاءاللہ۔ ہاں، فیر اوتھے جا کے مجھاں نوں پٹھے شٹھے پاواں کراں گے۔ ایہہ نا گرمی کیسی اے؟ گرمی ہلے تے نہیں اینا، حالانکہ مثلاً ہن موسم اے انج دا اے کہ گرمی وی سردی وی، اکو جیہا موسم اے ایس ٹائم۔ جو چس ہوندی اے نا سویرے اپنا فجر پڑھ کے سون دی، اوئے ہوئے ہوئے ہوئے، کی چس ہوندی اے۔ راتیں سوندیاں سوندیاں وج جاندے نیں کوئی 12-1۔ اونج ٹورنامنٹ وی پنڈ شروع ہوئی اے، راتیں اسیں ٹورنامنٹ تے وی جانا اے۔ ہاں۔ سکولے ٹورنامنٹ ہون ڈئی اے نائٹ، اوتھے وی جانا اے، اوتھے وی اک بہترین قسم دا ولاگ بنے گا۔ تے اپنا ہور کوئی گل نہیں، ہور کی کوئی گل بات؟ بس ٹھیک چل رہیا۔ ہور کوئی گل بات؟ ساڈے کچھ یار نیں جیہڑے سعودیہ، دبئی نیں تے اوہ روندے۔ روندے نیں پئے، آہو، گل انج اے، پردیس پردیس ای ہوندا اے حسن صاحب، کی بندہ کرے ہن۔ روندے تے ہین اوتھے پئے، ہن حالات ای کوئی انج دے اوتھے دے سعودیہ دے ہوئے نیں کہ نہیں کوئی بندہ آ سکدا۔ نہیں، اونج وی کئیاں ڈرم وی نیں جی، کجھ بندے وچوں سمجھ گئے نیں، کجھ ڈرم وی نیں سعودیہ والے۔ آہو۔ جیہڑے کہ جا کے روندے نیں۔ بھاجی، رویا نہ کرو، تہاڈے ماں پیو نے لکھاں روپئیے لا کے تہانوں گھلیا وے تے اوتھے کوئی کم شم کرو۔ کم شم واقعی کرنا چاہیدا۔ کم شم کرو، رون رون نال کچھ نہیں بننا اے۔ پاکستان آ کے بڑی ذلالت جے، جیہڑی سدھی گل جے۔ انج ای گل اے۔ ایتھے تے دودھ گل پتہ کی حسن صاحب، ایتھے روزی روٹی پئی ٹرے دی، لیکن دوجے معاملات نہیں چل سکدے۔ بالکل، سفیان صاحب نے بڑی ودھیا گل، چھوٹی جیہی عمر دے وچ بڑی ودھیا گل کیتی اے۔ تہاڈی گل سانبھن والی اے تے نال تہانوں وی دو سانبھن والی اے۔ تے لو جی ویرو، اج دا ولاگ اسیں ایتھے ای، چھوٹا جیہا ولاگ اسیں ختم کرنے آں۔ امید کراں گے اج دا ولاگ تہانوں پسند آئے گا۔ ولاگ پسند آیا تے اگے شیئر کرو، چینل نوں سبسکرائب کرو۔ ملنے آں تہانوں نیکسٹ ولاگ چ انشاءاللہ، انشاءاللہ۔ اوکے، لو you, dear. رب راکھا۔